جی ناظرین، یہ تو سن دیکھتے پے وے اساں توسہ شریف پہنچ آئے ہیں۔ توسہ شریف دا بازار ہے تے دربار شریف دو جڑا رستہ ویندا ہے اون دے اوتے ویندے پے ہیں۔ یہ دیکھتے پے وے اثر دا ٹائم ہے، بدل وی آ گئے ہن۔ پہلے تو بہت سخت گرمی ہے، اساں جلے ڈیر اسماعیل خان کا روانہ تھے ہیں کوئی بدل کونی آن، تے ہن ماشاء اللہ موسم بہت سونا بن گیا ہے۔ یہ دیکھتے پے وے دکانہ تے لوگ اپنا خرید و فروخت مصروف ہیں، ساری گدی بھی بازار دے وچ دربار شریف والے پاسے رواں دواں ہے۔ تو آکو بھی دربار شریف دی زیارت کروینے ہیں، اساں پہنچ گئے ہیں۔ دربار شریف دا نظارہ کروینے ہیں، درگاہ عالیہ محمودیہ نظامیہ دے دروازے تے پہنچ گئے ہیں۔ اثر دا ٹائم ہے دوستو، اساں دیگر دی نماز پڑھنی ہے، نماز پڑھتے ہیں تے واتوا کو زیارت کروینے ہیں۔ جماعت تھی چکی ہے تے اساں نماز پڑھتے ہیں تے انشاءاللہ وات دربار شریف والے پاسے جلدے پے ہیں۔ سارے نال نال راسو دیکھو ناظرین، اساں ای ٹائم دربار شریف وچ پہنچے ہیں، اندر آ گئے ہیں۔ لوگ اے ودے ہیں زیارتاں واسطے۔ ایک چھوٹا قوال آیا بیٹھا ہے، قوالی بھی شروع ہے، تو کو قوالی کہانی تھوڑا بہت محسوس کرینے ہیں۔ سنو قوالی۔ Thank you.
خواجہ شاہ سلیمان تونسوی رحمۃ اللہ علیہ دی دربار تے اساں آ گئے ہیں، یہ دیکھتے پے وے باہروں مسجد ہے، لوگ وضو بنے دے ودن نماز پڑھتے پین، عبادت وچ مصروف ہیں، تے یہ دربار شریف دا حویلی دا دروازہ ہے، کچھ لوگ زیارتاں کر کے آندے پین تے کچھ ویندے بھی پین، تا اساں دربار شریف وچ داخل تھی چکے ہیں، یہ نظارہ دیکھتے پے ہی وے دربار دا، گنبد دیکھتے پے وے، ماشاء اللہ سبحان اللہ، سادہ یہ عقیدہ ہے اللہ دے ولی برحقن بہو نیک لوگ ہیں، انہاں دا سایہ سارے سر تے قائم و دائم راہے، ماشاء اللہ یہ گنبد دا نظارہ کرنے پے وے، تو کو اندر گھن جلدے ہیں، دربار شریف دی زیارت کروینے ہیں، یہ باروں کچھ اللہ دے ولی پے ہیں، یہ خلیفے بیٹھے ہیں دربار دے باروں، ایک گال بہو میں کوئی انہاں دی پسند آئی ہے کہ دربار شریف دے اندر سروں ننگا نہیں ونجن دیندے، ایک دن کے سر تے پٹکا بدھ کے اندر داخل تھیو، اگر کہنے کو پٹکا کونی تو ٹوپیاں چی بیٹھے ہونے ٹوپی دین کہ سر تے ٹوپی کرو تو وا تو سا اندر وائی سکتے وے، ماشاء اللہ سبحان اللہ اچھی گال ہے، دربار شریف دے اندر آ گئے ہیں، تسا بھی نال زیارت کرو، سبحان اللہ ماشاء اللہ، یہ دیکھتے پے وے خواجہ شاہ سلیمان دونسوی رحمۃ اللہ علیہ، دعا منگنے ہیں تو بات انشاءاللہ اسادہ سفر دا ارادہ لمحے تے ہے، ڈیرہ قاضی خان براستہ راجن پور تے ایویں اگوہیں قدم بدھاونے ہیں، زیارتاں کرانی ہیں تو کوئی زیارتاں کراونی ہیں، سیدھی گال ہے اتھوں دربار شریف دے اندروں بہر ونجن تے دل نہیں آکدا، بس بندہ آکدے بہ ونجے نال دعائیں منگی آوے تے فاتحہ پڑھی آوے، تا ہن اساں دربار شریف دے باہروں نکل دے پے ہیں، میرے نال چار پانچ دوست بھی ہیں، دربار شریف دے اے باہروں دا نظارہ ہے، باہروں بہو وڈی حویلی ہے، اتھاں عرس دے موقع تے بہو کافی رش ہوندا ہے، اچھا دوستو تساں ساکو کامنٹس وچ اے ضرور دسے سو، اپنی رائے دے سو کہ ساڈا اج دا ولاگ تواکو کیویں لگے، ملدے ہیں اگلے ولاگ وچ۔